بکر نبی پاک دے مصلی تے امامت کروائی تے تھوڑی دیر گزری 11 ربیع الاول دا دن نے یا ایک دن پہلے آقا دی وفات تو کہہ لو اما جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آئیاں نے تے آقا علیہ السلام نے اما جی فاطمہ نو اشارہ کیتا تے اپنے قریب کیتا وے تے کان چ گل سنی تے ماں جی فاطمہ چیخاں مار کے رون لگ پئیاں اللہ پہلی گل کی آقا نے کیتی ہے آقا فرماندے نے فاطمہ تیرے تے تیرے بابے دی جدائی دا وقت آ گیا وے ہن آقا خود کہہ رہے نے کہ فاطمہ تیری تے میری جدائی دا وقت آ گیا میں دنیا تو جان والا اج دا مولوی آندا نبی پاک زندہ نے تے اما جی فاطمہ رون لگ پیندیاں نے انہاں بیٹیاں نو باپ نہ بڑی محبت ہویا کر دی ہے بڑی الفت ہویا کر دی ہے بڑا پیار ہویا کردا ہے انہاں بیٹیاں نو باپ نہ بڑی محبت ہویا کر دی ہے تے دوسری دفعہ آقا علیہ السلام نے پھر کے آئے فاطمہ میرے قریب ہو جا اما جی فاطمہ قریب ہوئیاں نے تے اما جی فاطمہ ہسنا شروع کر دیندیاں نے آقا فرماندے نے کی گل ہوئی ہے آقا فرماندے نے فاطمہ سب تو پہلے میرے فوت ہون تو بعد میری ملاقات اللہ کروائے گا تے تیرے نال کروائے گا تے طریق آئے اما جی فاطمہ نے 6 مہینے بھی نہیں کڈے تے میرے پیغمبر دی جیڑی ڈاچی ہے جیڑی اونٹنی ہے جدے تے بہ کے میرا پیغمبر مکہ مدینے آیا سی او اونٹنی جیڑی ہے میرے پیغمبر دی جی نبی علیہ السلام دے فوت ہون تو بعد 14 دن زندہ رہی ہے کچھ نہیں کھاندی کچھ نہیں پیندی 14ویں دن اونٹنی بھی مر جاندی ہے اللہ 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 تے اما جی فاطمہ دے بارے حسن حسین آندے نے اسی نامے تو بعد اپنی امی نو کدی بھی مسکراندے نہیں ویکھیا تیرے باپ دی میت پئی ہوئے تے کوئی ٹھول بجائے تے خسرے چونکاں چ نچائے تے چنڈیاں گلیاں بازاراں چ لگائے تے میں وینا تینوں صبر کیویں ہوندا ہے اے فاطمہ دا باپ ہے نا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اما جی عائشہ دی گود دے اندر سے رہے تے اما جی عائشہ کی فرماندیاں توفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی بین سحری و نہری جس دن جگہ دے پیر آخرت دے سفر تے روانہ ہوئے نے اما جی عائشہ فرماندیاں واری بھی میری سی گھر بھی میرا سی تے گود بھی میری سی تے میرا بھائی عبد الرحمان نہ دروازے چ انٹر ہویا صحیح البخاری اٹھاؤ او دے منہ دے اندر مسواک ہے تے آقا نے مسواک ال ویکھیا تے نبی پاک نو بے چینی لگ گئی تے اما جی عائشہ فرماندیاں میں سمجھ گئی کہ نبی پاک نو مسواک چاہیے ہے جیڑی سمجھدار تے عقل مند تے دنا بیویاں ہوندیاں نا او خاوند دا اشارہ سمجھ جاندی ہے تو جنہ دے عقل نیڑے نہ لگی ہوئے ایک تو نہیں سویرے ایک شام لگو نہ گل نہیں سمجھنی نبی پاک نے نہ مسواک لے کے اما جی عائشہ نے نبی پاک نے دیتی آقا کو چٹھی نہیں گئی کمزوری دا عالم ہے نا تے اما جی عائشہ فرماندیاں سونیا اگر تسی اجازت دے ہو تے میں تانوں چت کے دیاں میرے رب نو پتا سی نا قرب قیامت ایسے مولوی ہونے جنہاں کہنا نبی دا جھوٹا کھانا جائز نہیں تو نبی علیہ السلام نے فرمایا ہاں عائشہ سر دے اشارے نال سمجھایا ہے اما جی عائشہ نے مسواک نبی پاک دے منہ چوں کڈی ہے اپنے منہ چ پا لئی ہے چت کے نبی پاک نو واپس کیتی ہے آقا نے دھوتی نہیں اونجی مسواک کرنی شروع کر دیتی تو اج آندے نے جی نبی بیوی دا جھوٹا کھانا جائز ہے آؤ ایک صحیح البخاری دی حدیث سناواں ماں جی عائشہ فرماندیاں جتھوں ہڈی نو منہ رکھ کے میں چوسدی اوتھوں ہی نبی پاک چوسیا کرتے وانا حائض حالانکہ میں حائضہ ہوندی یعنی جنہ ایام چ ساڈیاں ماواں بہناں نماز نہیں پڑھ سکدیاں روزہ نہیں رکھ سکدی انہاں ایام چ بھی نبی پاک میرا جھوٹا کھایا کرتے سن اللہ حق اللہ
میرے والد صاحب نے ایک مسئلہ بیان اکثر کرتے ہیں، انہوں نے کسی بندے نے مسئلہ پوچھا، انہیں کہا جی نبی پاک دا بیوی دا جھوٹا کھانا جائز ہے؟ ابا جی کہنے لگے بھائی شادی نو کنی دیر ہے، اتنے سال ہو گئے، بچے کنے ہیں؟ 5۔ ابا جی کہنے لگے تینوں مسئلہ ہوں پیش آیا پوچھنا؟ دوجا مسئلہ وہ بھی میرے پیغمبر دی وفات تو یہاں ہو گیا ہے، اے جی خاوند فوت ہو جائے تے بیوی او دی منجی نو ہاتھ نہ لائے، او دا چہرہ نہ ویکھے، او دی چار پئی دے نیڑے نہ جائے، کیوں شاڑ پیندی ہے؟ ساری زندگی او دی چار پئی وچھاندی رہی تے ہن کیوں نہ نیڑے جائے؟ اب ویکھو میرے پیغمبر دے آخرت دا وقت، سفر دا وقت آیا ہے، میرے پیغمبر نو جو پتا سی اے جی نکاح ٹوٹ جاندا ہے، اگر بیوی خامد دی چار پئی نو ہاتھ لائے گی نکاح ٹوٹیا ہوندا، چہرہ نہیں ویکھ سکدی، خامد بیوی دا چہرہ نہیں ویکھ سکدا۔ میں کیا 40 سال بابے نو کچے دھاگے نال خوج لمکا کے رکھیا ہے، او دا دھاگا نہیں ٹوٹن دیتا، 10 سال تک تواڈے بابیاں دے وضو نہیں ٹوٹے، اے دا 40-50 سال دا نکاح مولوی ایویں توڑتا ہی۔ ہن میرے پیغمبر تو ود کے بھی کوئی نفیس ہے؟ بولو یار۔ آقا نو پتا ہے سامنے ملک الموت کھڑا ہے، میرے پیغمبر دیکھ رہے نے، آقا نو بھی پتا ہے میں دنیا تو جان والا ہاں، تے میرے پیغمبر اپنا سر اٹھا کے ماں جی عائشہ دی گود چوں باہر نہ کڈ لیں دے؟ اللہ حق اللہ